میرے نبی دی عمر مبارک 40 سال ہوئی ہے اللہ دی رحمت جوش اندر آئی اللہ دی رحمت اللہ نے فرمایا جبریل جی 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 رب جلیل جا جلدی نال جا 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 جبریل میرے نبی دے ہیں جی جڑا غارہ وچ قوم دے غم اندر روندا پیا اے جا جا کے ختم نبوت دا تاج پہنا دے حضرت جبریل آئے آ کے کہندے اقرا سونیوں پڑھو اللہ دے نبی فرما دے ما انا بقاری میں کسی انسان کو پڑھیا ہویا نہیں اے جے ترجمہ ما انا بقاری اے نہیں ترجمہ پڑھے گا میں پڑھیا ہویا نہیں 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 ما انا بقاری میرے نبی فرما رہے نے میں کسی انسان کو پڑھیا ہویا نہیں حضرت جبریل میرے نبی نو سینے نہ لگایا تے گھٹیا ایویں جناب سینے نال لا کے گھٹ دے نے دبوچ دے نے اللہ دے نبی فرما دے نے بخاری شریف دی حدیث ہے حتا بلغ من الجہدا گھٹیا تے چنگی طرح گھٹیا میرے نبی نو دوسری مرتبہ بھی پڑھنے دا آکھیا جبریل نے گھٹیا تیسری مرتبہ بھی میرے نبی نے کوئی جواب دیتا ہے ما نبی قاریل جدوں جبریل نے چھڑیا تے میرے نبی نے ایٹومیٹک از خود پڑھنا شروع فرمایا ایتھے ایک نقطہ ہے جدوں تک جبریل میرے نبی نو پڑھان دا رہا میرے نبی نے نہیں پڑھیا جدو جبریل نے تین ویری پڑھانا دا پڑھنے دا آقا کے چھڑیا تے میرے نبی نے کیوں پڑھیا کیا جی پڑھان دے رہے جبریل تے کیوں نہ پڑھیا تے جدو چھڑیا تے کیوں پڑھیا کیا جی سوال ہے نا ایک question جی جی کل نو کوئی مرزا غلام احمد قادیانی دجال نو نبی منن والا دجال تے مرتد این آگ دا پھرے ساڑے نبی بھی کسے دا پڑھ کسے دے پڑھویاں پڑھے تو آڈا نبی کسے گولو ہاں جی پڑھائے پڑھ لیا تو آڈا نبی او بھی تے کسے دا پڑھایاں پڑھے آئے ساڑے نبی نے کسے گولو پڑھ لیا تے تاں کی ہویا اللہ دسنا چاہ دینے لوگو جدو تک جبریل پڑھاؤں دارے میرے نبی نے نہیں پڑھیا او دو پڑھیا جدو میں رب نے پڑھایا واہ سبحان اللہ کمال جی جی ادھر ویکھنا میرے نبی نے پڑھنا شروع فرمایا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم اللہ اکبر حضور پڑھ دے جا رہے نے میرے نبی پہلی وحی تو بارک ہوئے حضرت گھبرائے گھبرائے پریشان پریشان اے کون ہے جڑا کہندا ہے اقرا اے کون ہے جڑا مینو کٹدا پیا ہے اے کس طرح میرے الفاظ جاری ہو گئے زبان تے سبحان اللہ میرے نبی گھبرائے گھبرائے پریشان پریشان نواں معاملہ سی نا اللہ دے نبی نو پتہ ہی نہیں چلیا کیوں عالم الغیب کون ہے بول ذرا کون اللہ تے کلا اللہ جڑا اللہ سبحان اللہ جی میرے پیارے ویر میرے نبی پریشان پریشان کھوئے کھوئے گھبرائے گھبرائے گھر تشریف لے آئے آپ فرما دینے بخاری شریف دے الفاظ نے فرما دینے خدیجہ زمیلونی زمیلونی دوسریاں حدیثہ دے اندر آندہ ہے دسیرونی دسیرونی خدیجہ میرے تے کمبل بہت میرے دجادر اوڑا میں نو کچھ ہو چلی آئی خشیتو اللہ نفسی میں نو اپنی جان دا خطرہ لائک ہو گیا ہے سیدہ خدیجہ میرے نبی تے چادر اوڑائے جا رہی آنے نالے دلاسے دے دیا گویاں کہہ دیا نے انکا لتصل الرحمہ وتحمل الکلا وتقصب المعدوم وتقری الضعیف وتعیل على نوائب الحق
اللہ اکبر میرے نبی سونے نو آگ دیانے سونے آن لوگا نال صلہ رحمیہ کرنے والے یتیمہ دے سران تے دست شفقت رکھنے والے مہمان نہ دیا مہمان نوازیاں فرمانے والے وَتُغِينُ عَلَى نَوَائِ بِالْحَقِ سونے آن حق والے آدھا ساتھ دینے والے حق والے سچیاں دا ساتھ دین والے گل سمجھا جی اے بھی تے بہت بڑا اعزاز ہے بندہ سچیاں دا ساتھ دے وے او دنیا دی حیثیت کی ہے دنیا دے پیسے لے کے لوگ جھوٹیاں دا ساتھ دین لگ جاندے نے قرآن دی ایتاں وی نال پڑھن لگ جاندے نے ایڈا ظلم تے ایڈا ہنیر تائیاں تے ملک دی بربادی ہوئی پئی ہے کوئی معیار ساڈا وی نہیں تے نہیں رہیا نا جس پارٹی دی طرفوں مفاد مل جائے او دے نال ہی ہو جانا او دیاں ڈنگیاں وی سدیاں دی جانے ہاں او دے جھوٹ بھی سچ منی جانے ہاں میرے ویر اپنے آپ نو درست کرنا ہوئے گا پھر اتلا معاملہ درست ہوئے گا ورنہ آوے دا با بگڑیا پہ ہے سزا بھکتو بھکتو پھر سزا اے دے سزا بھکتنا ہی ہوئے گی نا اے در ویکھنا میرے نبی صلی اللہ علیہ وسلم نو آگ دیا نے سونے ہاں اے بلکہ میں تے بخاری کھولی ہوئی سی نا استاد جی دینج پڑھ دیں دے سرنا کہ بعد اج کلا بلہ ما یخزی کلا ہوا بادا بلکہ میں بخاری کھولی ہوئی ہے الفاظ ترجمے دل آدھرال ٹھیک ہے ٹھیک ہے میں غلط نہیں کہہ رہا ترجمے دل آدھرال بالکل ٹھیک ہے کلا بلہ ما یخزی کلا ہوا بادا یہ بعد اچ پڑھیا جا سکتا ہے لیکن بخاری شریف اندر پہلے لفظان دینے خدیجہ گالی قسمہ تو چک دیا نے کہہ دیا نے کلا واللہ کلا واللہ ما یخزی کلا ہوا بادا سونیاں میں قسمہ چکے آکھنیاں ایک وجہ بندیاں اللہ ہرگز ہرگز آیا نہیں فرمایا کر دے اللہ ہرگز ضائع نہیں فرمایا کر دے میرے نبی صلی اللہ علیہ وسلم سونے پاک پیغمبر توجہ فرما دیا چلا جانا میرے نبی صلی اللہ علیہ وسلم نو تسلیاں دے دیتیاں گئیاں میرے نبی دے حوصلے بڑھا دیتے گئے چادر اڑا دیتی گئی یاد رکھو فیصل آبادی ہو الحرمین اسلامک سینٹر اندر تشریف لانے والو میرے پیارے ویرو تے بھائیو روحانی ماؤ بہنو کدی غور کیتا جے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے بیوی جو انجدی عطا فرمائیے بندے نو غم خار بیوی مل جائے تسلیاں دین والی حوصلے بڑھان والی دلاسے دین والی لاڈیاں لڈان والی بندے دی زندگی دے اندر اگر بڑے بڑے مشکل وقت بھی آن دینے بندہ تھکا ماں دیا لڑیا بولیا بارو آیا ہوئے نیندرہ بھی تے گوڑیاں جایا کر دیا نے سیدہ خدیجہ نے میرے نبی نو حوصلے دے دیتے تسلیاں دے دیتیاں میرے نبی دے حوصلے بڑھا دیتے گئے پیارے نبی نو لاڈیاں لڑا دیتیاں گئیاں اللہ دے نبی بھی لمبی تے گری نیند سو گئے اللہ دے نبی سوتے ہوئے نے ادھر عرش والے نے فرمایا یا ایوہ المدثر قم فأنذر وربك فكبر اے چادر اوڑھ کر کے سونے والے پیغمبر اٹھ کھڑے ہوں لوگوں کو جہنم کی آگ سے ڈرائیے وربك فكبر اللہ کی کبریائی بیان فرمائیے میرے نبی حکم سن کر کے اٹھے حضور ساری زندگی اٹھے ہی رہے الہ کلمت اللہ دی خاطر میرے نبی کمر بستہ ہو گئے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ دے دین دی تبلیغ شروع فرمائیے